سفیم دا میدان سفیم دا میدان مولا کائنات نو پیغام آیا کہ اج کو میدان چ اپنا جوان کلو یہ پیغام سن کے امام حسن تے حسین اٹھ کے کلو گئے تے مولا کائنات فرماتے نے سلا دیو اج کر کے مولا فرما دے رہے ہیں امام حسنین نو کہ صدا دیو تسی کہہ جو کیونکہ تسی میرے مرشد دے پتر ہو تو تسی کہہ جو اج میدان چ ہو جائے گا جڑا میرا پتر ہے انہاں حکم سن کے عباس مولا اٹھ کے کھڑو گئے مولا نے مولا نو زرہ پہنائی مولا نے مولا نو ذوالفقار دتی تے بڑے مولا سوچ رہے نے اے نے جنگ میرے کو سکھی کوئی نہیں اے نے جنگ میں کیتی بھی کوئی نہیں عباس مولا مولا کل دیا سوچا نو پٹ کر رہے نے عباس مولا دیا نظرا مولا دے قدمہ دے تے مولا دیا نظرا عباس مولا دے چہرے دے کہ مولا عباس اپنے والد محترم کے قدموں والو ویکھ کے تے دل دی اکھاں چہرے وال کر کے ہائے ہائے ساری نظراں قدموں دے تے دل دی نظراں چہرے مرتضیٰ دے تے عباس مولا نے فرمایا اج جنگے خیبر جنگِ خیبر دا تھانو نقشہ جینا وفا پھر میں عباس نہیں جنگِ خیبر دا تھانو نقشہ جینا وفا عباس نہیں جنگِ خیبر دا تھانو نقشہ جینا وفا پھر میں عباس نہیں یاری سرکار حضر عباس خیبر دی جنگ تے 40 دن ہوندی رہی خیبر دی جنگ تے 40 دن ہوندی رہی تے عباس مولا کرے تواڈے کرم نال تے محمد مصطفیٰ دی رحمت نال تے رب دے فضل نال کی اج پنجاں دے میٹھا اج پنجاں دے میٹھا دے وچ عباس مولا نے یا مولا کل اج میں جدو حملہ کرنا نے کدی میں بن جانا سرکار حمزہ تے کدی میں بن جانا جعفر تیار تے کدی تسی کرم کریا جے کہ تسی میں بن جا جے میں تسی بن جاواں تے عباس مولا نے بابا جی عباس مولا فرماتے ہیں مننا وا تسی شیر خدا جو سوچیا وہ کرے سان Oh,
ਉਹਨਾਂ ਨੂੰ ਖਿਆਲ ਆ ਰਿਹਾ ਕਮ ਸਨ ਹਾਸ਼ਮੀ ਨੂੰ, ਕਮ ਸਨ ਹਾਸ਼ਮੀ ਨੂੰ ਮੈਂ 3 ਲੱਖ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕਰ ਲੈਣਾ। ਤੇ ਬਾਸ ਮੌਲਾ ਨੇ ਮੰਨਣਾ ਵਾ عباس کے بازو وفاداروں کے آغازی یہی کردار ہوتے ہیں।